کچھ معاملات دے اندر دکھی ہو جاتا ہے، مصیبت آ جاندیاں نے، پریشانیاں آ جاندیاں نے، بیماری آ جاندی، کاروباری پریشانی آ جاندی ہے، رشتہ داراں دی طرفوں، اولاد دی طرفوں، یا معاشرے دی طرفوں کوئی انسان تے پریشر ہوتا ہے تے انسان ایسا قدم اٹھاتا ہے جبکہ شریعت اس بات کی ہرگز اجازت نہیں دیتی۔ کیونکہ دکھ، پریشانی، مصیبت انبیاء علیہ السلام تے اور اللہ کے بڑے بڑے پیارے برگزیدہ بندیاں تے بھی آیا، اور انہاں پریشانیاں، مصیبتاں، دکھاں تے جڑا بندہ صبر کرتا ہے، حوصلہ رکھتا ہے، مایوس نہیں ہوتا، اللہ رب العالمین اس بندے دے صبر اور حوصلے کا بھی مل پا دیتے ہیں۔ اللہ کے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ما یصیب المسلم من نصب ولا وصب، اللہ کے نبی فرماندے نے اگر کسی مسلمان کو کوئی دکھ پہنچ گیا، کوئی تکلیف پہنچ دیئے، کوئی مصیبت پہنچ دیئے، کوئی پریشانی پہنچ دیئے، فرمایا تاکہ کوئی چھوٹی سی تکلیف بھی پہنچ دیئے، انسان دے پیر تے کوئی کنڈا بھی چپ جاندا ہے، انسان او تے صبر کردا، اللہ او دے صبر دے بدلے دے اندر بھی انی تکلیف دے صبر دے بدلے دے اندر بھی اللہ ایدیاں خطاواں نو ختم کر دیتے ہیں، اور آؤں اللہ رب العالمین کا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ رب العالمین نے خاص طور پہ مومنوں کو مخاطب فرمایا اے ایمان کا دعویٰ کرنے والوں، اپنے آپ کو مومن تے مسلمان کہلانے والوں، اللہ کی توحید کا دم بھرنے والوں، اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی رسالت سنت نال محبت کرنے والوں، فرمایا استعینوا بالصبر والصلاۃ۔ کوئی پہنچ جائے، کوئی تکلیف پہنچ جائے، کوئی پریشانی پہنچ جائے، دل برداشت نہیں ہونا، اپنے اللہ دے کولوں مدد طلب کرنی ہے، اور اللہ دے طرفوں مدد کے میں آئے گی بالصبری، بالصبری۔ دکھ پہنچی ہے، تکلیف پہنچی ہے، کاروباری حالات پریشان کر دیتا ہے، قرض ماحول نے پریشان کر دیتا ہے، معاشرے نے پریشان کر دیتا ہے، دل دکھی ہو گیا ہے، بیماریاں نے پریشان کر دیتا ہے، فاقیاں نے پریشان کر دیتا ہے، فرمایا دل برداشت نہ ہوئے، بالصبر والصلاۃ، صبر کر، اللہ تیرے واسطے آسانیاں کر دیں گے، اللہ تیرے واسطے آسانیاں پیدا کر دیں گے، نماز پڑھ، اللہ تیرے واسطے آسانیاں پیدا کر دیں گے، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر کرنے والے دے نال ہے،
اور فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. اللہ رب العالمین نے اعلان فرما دیتا ہے وَلَنَبْلُوَنَّكُمْ نبلونکم تو پہلے جڑا لام آیا نا لنبلونکم یہ لام تاکید ہے یعنی اللہ فرماندے نے ضرور ضرور اسی تانوں آزماواں گے اسی تانوں خوف دے کے بھی آزماواں گے اسی تانوں بھوک دے کے بھی آزماواں گے تواڈے کاروبار دے اندر کمی کر کے آزماواں گے تواڈے رزق دے اندر کمی کر کے آزماواں گے وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ تواڈے مالاں دے اندر کمی کر کے آزماواں گے وَالْأَنفُسِ تواڈیاں جاناں دے اندر کمی کر کے آزماواں گے وَالثَّمَرَاتِ تواڈے پھلاں دے اندر کمی کر کے آزماواں گے وَبَشِّرِ الصَّابِرِينَ. اللہ فرماتے ہیں خوشخبری اونا لوگاں واسطے میں جڑے صبر کرنے والے میں. اب دیکھ لے اللہ رب العالمین نے کتنا واضح اعلان فرما دیتا ہے. اللہ فرماتے ہیں اساں تانوں ضرور ضرور آزماواں گے خوف دے کے بھی آزماواں گے بھوک دے کے بھی آزماواں گے. اب دیکھ لے لوگ آج خودکشیاں پہ کر دے میں ایسے اخبارات پڑھے پہ میں میڈیا دے خبراں پہیاں چل دیاں میں کہ جناب دی بندہ حالات تو تنگ آ کے دل برداشت ہو کے اس بندے نے خودکشی کر لے. کئی ایسیاں خبراں بھی چل دیاں نے پہیاں جناب بی بی نے آپ پہلے بچیاں نو زہر دیتا پھر اپنے آپ نو زہر دے کے تے پر ختم کر لیا. کسی نے اپنے بیوی تو تنگ آ کے خودکشی کر لے کسی بیوی نے اپنے شوہر تو تنگ آ کے خودکشی کر لے کسی نے حالات معاشرے تو تنگ آ کے خودکشی کر لے. اور آنا خودکشی کتنا سنگین جرم ہے. اللہ کے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ کا قرآن نازل ہو رہا ہے. اللہ فرماتے ہیں وَلَا تَقْتُلُوا أَنفُسَكُمْ إِنَّ اللَّهَ كَانَ بِكُمْ رَحِيمًا. پہلے اللہ اعلان فرمایا کہ لوگوں اپنے آپ کو قتل نہیں کرنا جس کا معنی یہ بنتا کہ خودکشی نہیں کرنی. نال اگے اللہ نے تسلی دیتے ہیں. اللہ فرماتے ہیں إِنَّ اللَّهَ كَانَ بِكُمْ رَحِيمًا. وہ حالات کو دل برداشت نہ ہویا کرو پریشان نہ ہویا کرو. اگر دکھ آیا پریشانیاں آیا میں اللہ بڑا رحم کرنے والا ہے. اللہ تواڈے نہ دکھاں نو ٹالن والا ہے تواڈیاں نہ مصیبتاں نو ٹالن والا ہے. اللہ تواڈیاں نہ پریشانیاں نو ٹالن والا ہے. اللہ تواڈیاں بھوکاں نو ختم کرنے والا ہے. اے تے اللہ رب العالمین نے نظام بنایا نا کہ انسان دی زندگی دے نال دو چیزاں بڑیاں اہم نال چلدیاں نے دکھ اور خوشی غمی اور خوشی. کدی انسان خوشی دے اندر دن گزاردا ہے کدی اللہ پاک آزمائش دے اندر مبتلا فرما دیندے ہیں. اور رب العالمین دے خوشی دے تے دا شکر کرنا ہے. جے رب العالمین کسی آزمائش دے اندر مبتلا کر دے تے صبر کرنا ہے. اللہ صبر کریں گے تے ایدا صلہ کی ملے گا ایدا اجر کی ملے گا. اللہ فرماتے ہیں وَبَشِّرِ الصَّابِرِينَ. اور تجھے صبر کرو تواڈے واسطے خوشخبریاں نے ایکادیاں خوشخبریاں. اللہ خوشحالیاں بھی عطا کر دیں گے اللہ خوشیاں بھی عطا کر دیں گے. اللہ جنت دنیا تے چلو گزر جانی ہے. اللہ دے نبی نے دنیا دے بارے فرمایا دنیا سجن
सिजनुल मोमिन फरमाया दुनिया जेड़ी है मोमिन वास्ते कैद खाना है, दुनिया मोमिन वास्ते जेल है, दुनिया मोमिन वास्ते कैद खाना है। दुनिया दे अंदर ते मोमिन वास्ते परेशानियां आउंदियां ही आउंदियां ने, दुख आउने ही आउने ने, मुसीबत आउनियां ही आउनियां ने। अब दुनिया सिजनुल मोमिन व जन्नतुल काफिर फरमाया कि दुनिया मोमिन वास्ते आजमाइश दा घर है और काफिर वास्ते जन्नत है। और आउना कुरान पाक दा एक होर मुकाम सपारा दिया निकल आया। अल्लाह रब्बुल आलमीन फरमाते हैं अलिफ लाम मीम अहसिबन नासु अन युतरकू अन यक़ूलू आमन्ना व हुम ला युफ्तनून वलक़द फतन्नल्लज़ीना मिन क़ब्लिहिम वलयअलमन्नल्लाहुल्लज़ीना सदक़ू वलयअलमन्नल काज़िबीन अम हसिबल्लज़ीना यअमलूना अस्सय्यिआति अन यस्बिक़ूना सा'a मा यहकुमून अहसिबन नासु अन युतरकू। की तुसां ये गुमान कर लिया कि तुसी अल्लाह तुहानू छड्ड देंगे अन युतरकू अन यक़ूलू आमन्ना व हुम ला युफ्तनून। की तुसां ये ख्याल कर लिया है, गुमान कर लिया है कि तुसी अल्लाह दे उत्ते ईमान लाए हो, तुसां ला इलाहा इल्लल्लाह पढ़ लिया है, अल्लाह तुहानू उंजी छड्ड देंगे, तुहानू अल्लाह आजमानगे नहीं, अल्लाह तुहानू परेशान नहीं करेंगे, अल्लाह तुहानू फितनियां दे अंदर मुब्तला नहीं करेंगे, अल्लाह तुहानू आजमाइश करन ते बगैर ही छड्ड देंगे। अल्लाह फरमांदे ने तुसां की गुमान कर लिया, सुन लो वलक़द फतन्नल्लज़ीना मिन क़ब्लिहिम वलयअलमन्नल्लाहुल्लज़ीना सदक़ू वलयअलमन्नल काज़िबीन। असां तुहाडे तो पहले लोगां नूं भी आजमाया, असां उन्हां नूं भी आजमाया, असीं तुहानू भी आजमा के देखना चाहते हैं, असीं तुहाडा इम्तिहान लैके तुहानू भुखा दे के देखना चाहते हैं, तुहानू बीमारियां अंदर मुब्तला करके देखना चाहते हैं, तुहानू घरां दीयां परेशानियां अंदर मुब्तला करके देखना चाहते हैं, तुहाडे उत्ते खौफ दे के तुहानू देखना चाहते हैं कि तुहाडे विचों सच्चा कौन है ते झूठा कौन है, अल्लाह नाल सच्चा प्यार करने वाला कौन है, सिर्फ दावे दी हद तक रहने वाला कौन है। अल्लाह फरमाते हैं जेड़ा बंदा सबर करदा दुखां दे उत्ते, जेड़ा बंदा सबर करदा मुसीबतां दे उत्ते, ओ बशर साबिरीन। दूसरा सिपारा ओ बशर साबिरीन। अल्लाह फरमाते हैं मेरे वास्ते खुशखबरियां ने, मेरे वास्ते खुशखबरियां ने, मैं रब ओनू परेशानियां तो कढ के खुशियां अता कर देवांगा। अगर दुनिया ते इंज गुजर ही जाए, दुनिया परेशानियां दे अंदर ते आजमाइशां दे अंदर गुजर जाए, मोमिन वास्ते ते आखिरत बेहतरीन आखिरत दे अंदर कारे। और मौलाना ने बड़ी प्यारी बात की थी, आंदे ने दुनिया अंदर तंगी देवे, दुनिया अंदर तंगी देवे, खास प्यारे यारा, काफिर मुशरिक फाजिर फासिक लुटदे ने मौज बहारा, कैसर की सरा रब दे दुश्मन, कैसर की सरा रब दे दुश्मन, ऐश करन मन पांदे
ساری بیماری دیر مصیبت پاری یوسف دیتا یعقوب نبی نو یوسف دیتا یعقوب نبی نو 40 سال رلایا السلام دے پیاری زوجہ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کئی دن ساڈے چولہے دے اندر آگے نہیں سی بلیا کر دے کئی دن گزر جاندے ساڈے گھر دے اندر کھان واسطے کچھ میسر نہ ہوندا کبھی کبھار کوئی دودھ دا ٹوپا بھیج دیندا او تے گزارا کر لیا کر دے اور ہماری عائشہ رضی اللہ تعالی عنہ دے بعد اور آونا امّی خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہ او امّی خدیجہ رضی اللہ تعالی عنہ جڑی نازولام دے اندر پلن والی خدیجہ مکے دے اندر سب تو مالدار عورت خدیجہ جڑیاں خیمے دیاں رسیاں سونے دیاں تاراں دیاں بنیاں ہوندیاں جڑی خیمے دیاں کلیاں سونے چاندی دیاں ہویا کر دیا ایک وقت ایسا آیا شب ابی طالب دے اندر درختاں دے پتے کھا کھا کے گزارا کیتا امّی خدیجہ رضی اللہ تعالی عنہ نے آخری درختاں دے پتے کھا کھا کے گزارا کیتا امّا جی دیاں بیٹیاں حضرت زینب ام کلثوم رقیہ فاطمہ الزہرا رضی اللہ عنہما انہاں نے بھی پتراں کھا کھا کے گزارا کیتا چمڑے پانی دے اندر بگڑ کے نرم کر کے چوٹ کے اپنے دل نو تسلیاں دتیاں حالانکہ چمڑا چوسن دے نال کی بھوک دور ہوئے گی پر اپنے دل نو تسلیاں دتیاں پر رب دے نے شکر کیتے اپنے حضرت خدیجہ نے شوہر نے شکر کیتے ایویں آکھیا کہ جناب میں جدے اپنے آپ تے رکے سا جناب میرے مال دیاں میرے تجارت دیاں تماں پئیاں سن جدوں دی میں تواڈے گھر دے اندر آئی اللہ پتہ ہی کھ نہیں پلے ہی کوئی شے نہیں رہی نا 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 امّی خدیجہ رضی اللہ تعالی عنہا نے اور والے اپنی اولاد نو اس امت نو قیامت تک دے آنے والی امت نو درس دے دیتا ہے جیسے ہی حالات ہون شکری کرنی نشکری نہیں کرنی حالات دا جڑا ادا مقابلہ کرنا ہے تے رب کو دعا کرنی ہے اللہ دے کو دعا کرنی ہے اور اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں امن یجیب المضطر اذا دعا امن یجیب المضطر اذا دعا اللہ فرماندے نے کون ہے جڑا تواڈے مشکل حالات دے اندر تواڈے پکار نو سنن والا امن یجیب المضطر اذا دعا ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون فرمایا کون ہے جڑا تواڈی دعا سن کے تواڈی پکار سن کے تواڈے دکھاں تواڈیاں تکلیفاں تواڈیاں مصیبتاں نو ختم کر کے پھر تانوں زمین دے اوتے خوشیاں عطا کرن والا کون ہے اللہ دے علاوہ کوئی ہور ہے وے جڑا تواڈیاں انہاں مصیبتاں نو دور کر دے اور آو نا جڑا میں عنوان بیان کر رہا ہاں کہ دکھ پریشانی مصیبت اور خوشی اے دنیا دے اندر انسان دی زندگی دا ایک حصہ ہے اور مومن واسطے مسلمان واسطے تے زیادہ یہ دنیا ہے ہی آزمائش کا گھر ہے اور آزمائش آئے پریشانی آئے تے پھر خود کچھ نہیں کرنے کیونکہ اللہ رب العالمین
العالمین اعلان فرما رہے ہیں وَلَا تَقْتُلُوا أَنفُسَكُمْ وَلَا تَقْتُلُوا أَنفُسَكُمْ إِنَّ اللَّهَ كَانَ بِكُمْ رَحِيمًا. اللہ فرماتے ہیں اللہ تو حضرت بڑائی رحمت کرنے والا ہے اور اللہ نے پہلے سے منع کیا کہ خود کچھ نہیں کرنے پھر نہ تسلی دیتی ہے کہ پریشان نہ ہو جائے اللہ بھی رحمت تو ہٹے نہ لے اور آگے اللہ نے خبردار فرمایا وَمَن يَفْعَلْ ذَلِكَ عُدْوَانًا وَظُلْمًا وَمَن يَفْعَلْ ذَلِكَ عُدْوَانًا وَظُلْمًا فَسَوْفَ نُصْلِيهِ نَارًا وَكَانَ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا. اللہ فرماتے ہیں اگر کوئی ایسا کر لے وَمَن يَفْعَلْ ذَلِكَ عُدْوَانًا اگر کوئی اپنے آپ دے اتے زیادتی کر لے عُدْوَانًا وَظُلْمًا یا اپنے آپ اتے ظلم کر لے فرمایا فَسَوْفَ نُصْلِيهِ نَارًا اسی انہوں اگ دے اندر سٹ دے وانگے جہنم دی اگ اودا ٹھکانہ بنا دے وانگے وَكَانَ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا. اور جہنم دے اندر ایسے لوگوں کو چھٹنا اللہ واسطے کوئی مشکل نہیں اللہ واسطے بڑی آسان بات ہے. اگر کوئی چھٹے میں اللہ دو ذرا اور ذرا قرآن کے الفاظ سے غور کرنا وَمَن يَفْعَلْ ذَلِكَ عُدْوَانًا جڑا بندہ اپنے اُتے زیادتی کردا ہے عدوان دشمنی دے اندر ہوئی جڑا بندہ اپنے آپ نال دشمنی کردا ہے زیادتی کردا ہے یعنی ایسیاں چیزاں کا استعمال کردا ہے جہڑیاں چیزاں ایدی صحت نو آہستہ آہستہ خراب کر کے ایدی موت کا سبب بن جاندیاں نے عدوان دے اندر ہوتا ہے. مثال کے طور پہ بندہ نشے کا عادی بن گیا ہے نشہ کرتا ہے نشہ انسان کی صحت پہ برا اثر کرتا ہے پیسے کا بھی ضیاع کرتا ہے عزت کا بھی ضیاع کر کے رکھ دیتا ہے اور آہستہ آہستہ موت کے منہ کے اندر دکھا دیتا ہے. ایک عام دی بیماری عام دی بیماری کیڑی والا سگریٹ نوشی یہ بھی عدوان دے اندر. ڈاکٹر کہہ رہے ہیں جناب سگریٹ نہ پیو پھر اپنے مریض بن جاؤ گے نہیں چاہتا. بیماری لگ گئی پھر مریض بن گیا انٹرنیشنل لیول پہ رپورٹ آئی سگریٹ نوشی سب کو بڑی کینسر دا ہاں جی کینسر کی بیماری کا سب کو بڑا موجب سگریٹ لیکن نہیں چاہتا. اگر ایسے کسی نشے تو کل مسکرن حرام ہر نشہ اور چیز حرام ہے ہر تکلیف دینے والی ہر بیمار کرنے والی جدا فائدہ کوئی انسان نو انسان ایسی چیزوں کا استعمال کرتا ہے وہ دوبارہ دے اندر ہوتا ہے. ظلمن جڑا انسان اپنے آپ تے ظلم کر لینا ہے اپنے آپ کو قتل کر لینا ہے اپنے آپ کو مار لینا ہے مصیبت کے اندر مبتلا کر لینا ہے. اللہ پاک فرماندے نے فَسَوْفَ نُصْلِيهِ نَارًا ایسے لوگ جڑے اپنے اوپر زیادتی کرتے ہیں چلو ناراض نہ ہو جائے سگریٹ اینجی سمجھ لو کہ انسان کے جسم تے کوئی اثر نہیں کرتا
جبکہ ایسا ہے نہیں اثر لازمی کا اینجی سمجھو نہیں کرتا بالکل ادوان کیا زیادتی پیسے دی زیادتی ہے کہ نہیں کیوں نہیں پیسے کا ضیاع ہے یا نہیں جڑا رب نے رزق دیتا ہے اس رزق کو ضائع کر کے اپنی نشکری کرتا ہے کہ نہیں کرتا یہ فرمایا ادوان و ظلم زیادتی کرتا ہے اپنے آپ پہ ظلم کرتا ہے فَسَوْفَ نُصْلِيهِ نَارًا اللہ فرماتے ہیں اسی انہوں نے اگ دے اندر سٹ دئیے ساڈے واسطے ایک کوئی مشکل نہیں اور آؤنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے خود خوشی تو اپنی امت کو کس انداز نال منع فرمایا اللہ دے نبی فرماتے ہیں مومن کا کردار ہے لا ضرر ولا ضرار لا ضرر ولا ضرار نہ وہ اپنے اوپر زیادتی کر دے نہ کسی دوسرے دے اوپر زیادتی کر دے نہ اپنے آپ نو دکھ تے مصیبت دے اندر مبتلا کر دے نہ کسی دوسرے نو دے کو دکھ تے مصیبت پہنچ دے او جی تے دکھ تے مصیبت دے اندر مبتلا کرنا اپنے آپ تے زیادتی کرنا منع تے اپنے آپ نو قتل کرنا کس طرح جائز ہو گیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں من تردى من جبل فقتل نفسه فهو في نار جہنم جڑے بندے نے اپنے آپ نو پہاڑ تو گرا کے یا کسی اونچی چیز تو گرا کے اپنے آپ نو قتل کر لیا فهو في نار جہنم اللہ رب العالمین اودا ٹھکانہ جہنم دی اگ بنا دیتا ہے کوئی کسی بلندی تے چڑھ جا پہاڑ بلندی تو چھلانگ لگا دینا کسی اونچے پل تو چھلانگ لگا دینا کسی جناب اونچے بلڈنگ تو خودکشی دے ارادے نال چھلانگ لگا دینا یا کسی اونچی جگہ تو چھلانگ لگا دینا اللہ کے نبی فرماتے ہیں فَهُوَ فِي نَارِ جَهَنَّمَ اللہ رب العالمین کو دا ٹھکانہ جہنم بنا دیتا ہے فرمایا وَمَنْ تَحَسَّى سُمًّا جرا بندہ زہر پی دے اپنی جان کا خاتمہ کر لیندہ ہے زہر پی لیندہ ہے زہر پی کے خودکشی کردہ ہے گولیاں کھا لیندہ ہے یا کسی بھی انداز نہ پی لیندہ ہے فرمایا اوی خودکشی کرنے والا بندہ وَهُوَ فِي نَارِ جَهَنَّمَ اللہ رب العالمین نے ایسے بدبخت ٹھکانہ بھی جہنم بنایا اور اللہ کے نبی فرماتے ہیں الذی یمیکو نفسی جڑا بندہ اپنا گلا کھود لیندا ہے مجھے صاحب دھیان میرے حل کرو جڑا بندہ اپنا گلا کھود لیندا ہے پھندیا پا لیندا ہے فرمایا فَهُوَ فِي نَفْسِهِ فَهُوَ فِي نَارِ جَهَنَّمَ وہ بندہ جہنم دے باغن بن کے رہے گا اور آؤ نظر دھیان کرتے جانا فرمایا من قتل نفسه بشیء فی الدنیا جڑا بندہ کسی بھی انداز نال دنیا دے اندر اپنے آپ نو قتل کر لیندا ہے خودکشی کر لیندا ہے اللہ پاک اس نو دے تے جنت حرام کر دیتی ہے جہنم کا بالر بن جائے گا پریشانی آئی ہے بھوکاں دے دور آ گیا میں بیماریاں آ گئی میں تے خودکشی کیوں کر دے آندا جناب میری اس بیماری تو جان چھوڑ جائے اگر اس دنیا دے اوتے اس مصیبت تو جان چھوڑان واسطے خودکشی پیا کرنا اگر مر کے بھی چین نہ آیا تے پھر کتے جائے گا اس دنیا میں ایک دن ختم ہو جانی ہے جڑی اگے والی منزل ہے بڑی اوکھی منزل ہے تے زندگی ختم ہونے والی نہیں ہو اگے تے بھی سوچ لے سفر اگے دا بھی سوچ لے جہنم جہنم دا بڑی ڈاڈی جہنم ہے اے نہ کریا کر کے دنیا دے دکھ مصیبتاں تو اپنی جان چھڑا کے آخر بھی ہمیشہ والی مصیبت نو اپنے اوتے پا لوے حضرت سال رضی اللہ تعالی عنہ بیان کر دے میں یہ تے بندہ نا میدان جہاد دے اندر بڑی کلیری نال پیا جنگ کردا ہے تے اللہ دے پاک
پیغمبر علیہ السلام نے انہوں نے کھیا کہ کوئی آخر لگا جناب بڑا دلیر جہاد کرنے والا ہے، جہاد کرنے والا ہے، جنتی ہے۔ اللہ کے نبی فرماتے ہیں نہیں میں دیکھنا وا پہ جہنمی ہے، تو صحابیوں کا پیچھا کر لینا ہے، پیچھا کیتا میں خبر لما کی وجہ کہ اللہ کے نبی جہنمی کہہ رہا ہے، وہ صحابی بندہ انہوں زخم پہنچ جا تکلیف ہوندی ہے، تکلیف نو برداشت نہیں کرتا، اپنے سینے دے اتے اپنی تلوار دے نوک رکھ کے اپنا اتے وزن پا کے اپنے آپ نو قتل کر لیتا ہے۔ تو آگے نا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو عرض کردا اللہ دے نبی اشہد انک رسول اللہ، اللہ دے نبی نے گواہی دینا تسی واقعی سچے اللہ دے رسول ہو۔ اللہ دے نبی فرماندے نے میرے پیاریا کی معاملہ پیش آ گیا، اللہ کے نبی جڑے بندے دے بارے تجھے کیا سی اے بندہ جہنمی ہے، واقعی انہیں آخری ویلے جہنمیاں والا ہی عمل کر لیا، انہیں خود کشی کر لی ہے، اے بندہ ہو گئے بھی صحابی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کا دور پا گئے، میدان جہاد دے اندر انہوں دکھ پہنچے، او میدان جہاد دے اندر انہوں تکلیف پہنچے، او تکلیف نو برداشت کر کے وہ اپنے آپ نو قتل کر لے، خود کشی کر لے، اللہ اوتے سارے منصب ختم کر کے انہوں جہنم دا بالر بنا دے۔ میں تے تسی کہی بات دے پوری میری تے تہاڈی کیا حیثیت ایسی رزق تو کئی دن ہو گئے باقی آ تو اصل چ سانو انہی شکری دی عادت پہ گئی۔ اللہ فرماتے ہیں ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ اللہ نو کی ضرورت ہے تانوں دکھ دین دی اگر تسی اس رب دا شکر کرو۔ حالات تو پریشان، اپنے بڑیاں نو پوچھو کی حالات سن، کیوں نہیں کو محترم نمک مرچ کھا کے گزارا کرنے والے خودکشیاں کیتیاں، اج منڈا خودکشی کرتا ہے، مینوں موبائل چنگا نہیں ملتا، مینوں پیو نے گڈی لے کے نہیں دیتی، اور بدبخت انسان غور کر رب تینوں پیدا کر تیری تخلیق کی بات آئی، تیری پیدائش کی بات آئی، رب نے 4 قسمیں کھا کے دیا۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، انسان میں تینوں ساریاں مخلوقات چو بہتر بنایا، انسان میں تیری تخلیق بڑے ہی آسان انداز میں کیتی ہے، اور رب دا تو بھروسہ نہیں رکھیا، رب دا مان نہیں رکھیا، رب نے تینوں پیدا کیتا، تینوں انسان بنایا، تینوں حسن دیتا، تینوں عقل دیتی، انہوں استعمال نہیں کرتا اور خودکشیاں دے چکر دے اندر چلا جانا ہے، پر رب نو تیرے جڑا اے ادا پسند نہیں ہو، رب العالمین تے تینوں کہہ رہے ہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ فرماتے ہیں اے میرے نبی جی میرے بندیاں نو کہہ دیو، فرما دیو کہ اے میرے بندیو جنہ میں اپنی جاناں دے اوتے ظلم کر لیا، جنہ اپنی جاناں تے زیادتیاں کر لیا نے، لا تقنطوا من رحمت اللہ۔ سبحان اللہ، فرمایا انہاں نو کہہ دو میری رحمت تو مایوس، میری رحمت تو مایوس نہیں ہونا۔ اگر اللہ دے اس وقت سازگار نہیں، اللہ حالات نو بدلن والے ہیں۔ انسان میرا غور کر بے تو وقت ایسا سی تو پکڑ کے کھان دے قابل نہیں سا، تینوں رب العالمین نے پکڑ کے کھان دے قابل بنایا، تو حرکت کرن دے قابل نہیں سا، رب نے تینوں رڑن دے قابل بنایا، جدے تیریا تے رڑن تو چلن دے قابل
قابل بنا دیتا جدوں تو چلن دے قابل بنیا تے رب نے تینوں دوڑن دے قابل بھی بنا دیتا ہے اج اگر تیرے حالات پریشان نے اللہ سوکھے بھی کر دیں گے اگر دنیا دے تے چلو حالات نہ ساری ہون اللہ ایدا بدلہ جنت دی صورت دے اندر دیں گے کیونکہ رب العالمین نے تے اعلان کیتا وہ بشر الصابرین اور صبر کا اللہ رب تینوں جنت دی خوشخبریاں دے دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے پہلے دور دے اندر ایک بندہ انہوں دکھ پہنچیا انہیں اپنی رگ کٹ لئی کوئی چیز مار کے ایتھوں خون والی نال کٹ دی فرمایا وہ خون سارا ہی نکل گیا وہ موت کا سبب بن گئی چیز فرمایا اللہ پاک نے اس عمل کی وجہ سے انہیں جہنم کا باغی بنا اور ناکام عاشقو ہتھاں تے بلیڈ مارن والے ہو کھلی گل ہو سکتا ہے تواڈے تے میری گل کوئی اثر کر جائے جناب تم نہ ملی تو میں ایسے کر دوں گا اور بدبختہ تو انہوں کیڑیاں وفا دیاں یقین دہانیاں کروانا ہے تو تے وفا اپنے باپ کی پگ دے نال نہیں پیا کردا اپنی ماں دے عزت دے دوپٹے دی وفا نہیں پیا کردا تینوں سکون میسر نہیں آ سکتا کیوں نہیں گل غلط نہیں نا جڑا دوسرے دی عزت نو داغ دار پیا کردا ہے سب تو پہلو اپنے باپ دی پگ دا حیا نہیں پیا کردا اپنے باپ دی عزت دا حیا نہیں پیا کردا جاؤ ایسے لوگوں کی زندگی کے اندر سکون نہیں آئے گا اور میری زندگی کا تجربہ ہے تو سب دیکھا ہوئے گا جنہوں نے لو میرج کیا گھروں دوڑ کے شادیاں کی بعد سے بھی انہوں نے سکون نہیں آیا بعد کے اندر بھی انہوں نے رشتے نب دے دی گئی جو نبھا بھی رہے تو لڑائیاں جھگڑے سکون انہوں نے زندگی کے اندر نہیں بیٹھے کیوں تو وجہ ہے کہ جڑے ماں باپ نے چھوٹے جن چکیا پالیا چومیا اپنے منہ چ لقمے کٹ کٹ کے انہوں دیتے ہونا میری مرضی چلے تمہیں کہڑی گل کا پتا انہوں نے عزت کا حیا نہیں کرتا سکون آئے گا نہیں آئے میں گل کتوں شروع کی تھی نٹھ ماری خون بہا جان چلی گئی فرمایا جا جہنم دے اندر پہنچا مارنا بریک مارنا اللہ کی فرمانا ہے وہ دلانا ہوا ظلم وہ اپنے اوپر زیادتی تے ظلم کرنے والے فسوف نصلیہ نارا اسی تینوں جہنم کا باغر بنا دیں گے تو کان ذالک علی اللہ یسیر اللہ دے اوپر کام کرنا بڑا ہی آسان بعد اجر نہ ہوتا اولاد دے دکھ میں کرو نکل گیا گڈی تھلے آ گیا مر گیا آؤ دیکھو حضرت ایوب اللہ نے قرآن کے اندر واقعہ بیان کیا 18 سال بیماری اندر گزرے صبر کیتا ہے اولاد کا دکھ ملیا 12 پتر نے تو یوسف بڑا پیارا ہے پتر نے یوسف نو حضرت یعقوب دے کولے لے گیا جا کے کھو دے اندر سٹ دیتا دیا ابا دی یوسف نو بگیاڑ کھا گیا تے حضرت یعقوب علیہ السلام نے باب اعلان کیتا حضرت یعقوب نے اپنے آپ نو نے پٹیا حضرت یعقوب علیہ السلام فرماندے نے او تسی اے جڑا منصوبہ بنا کے تے آ گئے ہو وجاؤ علی قمیصہ بدم کذب قال بل سولت لكم انفسكم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون اندر پترا جی
بھی نہیں کرانگا اللہ کو مدد منگاگا. اب لو اللہ کو مدد منگی تے اللہ نے ملاقاتاں بھی کروا دی. دس دیا کہ میں ملاقاتاں ہوئیاں. حضرت یعقوب اتر صبر کر رہے ہیں پتر دی جدائی دا. حضرت یوسف ان مصیبتاں پریشانیاں برداشت کر رہے ہیں. خوج نکلے غلامی دی زندگی جو جیل دے اندر چلے گیا. جیل دے اندر بھی قید ہوئے نے. حضرت یوسف علیہ السلام نے دل چھوٹا نہیں کیتا, صبر کیتا. اللہ نے غلامیاں چو کٹ کے مصر دیاں جیلاں چو کٹ کے مصر دے تخت تے بٹھا دیتا ہے. ایک آدھا بجا ملے حوصلے دا صبر دا. ہن اگے چلیے. حضرت یوسف علیہ السلام مصر دے تخت تے بیٹھ گیا نے. اے بھرا جڑے کھرد چکن والے نے او ہن مانگت بن کے آ گیا نے رب العالمین دے فیصلے میں. اگے لو جڑا صبر کرنے والا رب نو ضائع نہیں کردا. اے آ گیا نے یا ایھا العزیز مسنا وآلنا الذر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين. آئے نا یوسف علیہ السلام نے پڑھا. پہلو جدو آئے نا حضرت یوسف علیہ السلام نے پہچان لیا میرے بھرائی نے. حضرت یوسف نے ہاں میں کدھر آئے ہو؟ ہم نے جناب چند کوڑیاں لے گئے ہیں یہ لے تے گلا دے دے بھوکے پہ مارنے ہیں. آخیا اچھا کنے دی ہو؟ اے پیو نو بھی چھڈ آیا ایک بھرا نو بھی چھڈ آیا. بھرا نو کیوں نہیں چھڈ کے آئے؟ ایک ساڈا بھرا پہلو نہیں ساڈے کول گم ہو گیا سی تے ہن ساڈا پیو ساڈے تے وسا نہیں کھاندا تے اونوں ساڈے نال نہیں کردا. حضرت یوسف علیہ السلام فرماندے نے اچھا اپنے پیو دا گلا بھی لے جاؤ, اپنے اس بھرا دا بھی گلا لے جاؤ, اپنے بھی بورے بھر لو تے اپنے جڑیاں چند کوڑیاں آندیاں نے اے بھی لے جاؤ. اے ہی حوصلہ دل برداشت ہونے والے پیو دی جان تو دل برداشت ہو کے خودکشی کرنے والوں, وڈے بھرا دی جان تو دل برداشت ہو کے خودکشی کرنے والوں. آگے اللہ نے کردار بیان کیا. حضرت یوسف علیہ السلام نے ویکھیا انہاں بھراواں نوں جنہاں قتل دے منصوبے تے خون تے چھڈیا انہاں دے تے سرگا لگا لگے بنیامین میں نہیں آئے. بنیامین نے اپنے کول رکھ لیا, منصوبہ بنایا. آگے آگے نہیں کرو گلا بھر دیو تے بنیامین دے توڑے دے اندر ٹوپا پا دیو جڑا ناپ والا ٹوپا پا دیتا. جدو قافلہ تھوڑا جا دور گیا اندر ٹوپا کتنے جے ٹوپا لگو ٹوپا نہیں پیا لبدا. اے قافلے والے رکو کی ہویا میں تو ہن دانے دیتے نے ٹوپا چوری کر لیا منصوبہ بنایا سی نا. اندر دل کو آسان دے نہیں کہ تلاشی دو تلاشی لئی بنیامین دے بورے چوٹو پانی کلایا. ہن یوسف دی عدالت دے اندر آ گیا تے آندے نے اے بھی چور تے اے دا بھرا یوسف بھی چور سی. اے دا بھرا سی تہاڈا نہیں سی. تے حضرت یوسف نے ہن بھی حوصلہ کیتا چند تو سارے بند کر دے. حضرت یوسف علیہ السلام فرماندے ساڈا قانون ہے بنیامین ایتھے ہی رہے گا. ہن اے تلے منتا کر دے واپس چلے گا. قرآن نے نال کلیا پھر حضرت یعقوب نے ویکھیا تے پھر آندے نے بنیامین کی دے دے آندے نے ابا جی نے چوری کر لے سی. حضرت یعقوب علیہ السلام فرماندے نے میرا بنیامین چوری کرنے والا میں تے آندے نے انما اشکر بصیر وحسنی اللہ. جنے بھی مینوں دکھ پہنچے میں اللہ دے اگے انہاں دا مداوے تے دعا کرنا التجا کرنا. اللہ اعلان والا آندے نے جاؤ نہ جاؤ دوبارہ پھر جاؤ تے اینو جا کے کہو بادشاہ نوں کہ سانوں بڑا دکھ پہنچیا مصیبت بڑی پہنچ گئی ہے تے پہلو بھرا یوسف گم ہو گیا. ہن بنیامین نے تساں رکھ لیا تے ساڈا باپ تے یوسف دے دکھ دے اندر رو کے نبینا ہو گیا تے یوسف نو بھیج دو بنیامین نو بھیج دو تے نال اتنا التجا کر دندے لیکن نال نا چھوٹا جی چٹھی کڈی خط لکھیا
آندا ابا جی نے ایک خط دیتا تے خط حضرت یوسف علیہ السلام نے ویکھیا تے پڑھدے نے تے پڑھ لکھیا کہ میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا جد مبارک میری پڑھ بسم اللہ عزیز تساں دے پڑھ بسم اللہ پچھڑ دا سلام تساں دے اے شان ملک مصر دے تیرا یاد تیرا نام نہیں یاد اسانو اول یوسف دل بر جانے اور اپنا دکھا لگتا لگے آنگنے اول یوسف دل بر جانے اول یوسف دل بر جانے اکھیاں دی روشنائی پھردن گیا نہیں واپس آیا جنگل پھردن گیا نہیں واپس آیا اساں قبر نہ پائی تے جڑی مینوں خبر ملی ہو کی ہے جنگل وچ بگیاڑاں کھادا تے یوسف دل بر جانی کرتا اس دا خون دا پریا ساڈے کول نشانی اپنے دکھڑے لکھے حضرت یوسف علیہ السلام نے جدو خط ویکھیا باپ دا دکھ ویکھیا تے نال اندروں پتا جے تساں اپنے بھرا یوسف نال کی کیتا سی توبہ توبہ سیدھے اپنے بھرا پیو سکے نوں نہیں دسے نوں کیویں پتہ لگ گیا وے کہندے انت یوسف او تو یوسف ہے اندنے آنا یوسف میں یوسف ہاں تے تہاڈا بھرا جاؤ نہ جاؤ اللہ نے تے حکومت دیتی ہے اپنے بال بچے بیویاں نوں سارے نوں لے کے تے آ جاؤ میرے باپ نوں بھی لے کے آ جاؤ ہن ایک درد بھریا جملہ کہندے میں مجبور ہاں ٹائم تو بھی مجبور ہاں تے جملہ کہندے بھی مجبور ہاں اور بابا جی سرکار رحمت اللہ علیہ نے بڑے پیارا نقشہ کھچ کے رکھ دیتا ہے آندے نے کہ حضرت یعقوب علیہ السلام جدو آئے تے حضرت یوسف علیہ السلام دے کول آئے تے ملاقات ہوئی نا تے ملاقات کیویں ہوئی دونوں طرف ملن کارن گل وچ پائیاں باہیں درد پڑا کو اسے ویلے ٹائم نکل گئیاں گل نال لا کے یعقوب یوسف نو گل نال لا کے یعقوب یوسف نو چھڈن وچ نہ آوے کون کرے منظور جدائیاں کون کرے منظور جدائیاں جے رب نے لال ملائے اللہ کے دعائے جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ